والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الذين أوفوا عهده. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الشيطان للإنسان عدو مبين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. محترم مکرم سامعین، جس دن تو اللہ نے انسان نو وجود عطا فرمایا ہے، اسے دن تو انسان دا دشمن شیطان بھی مد مقابل اور سامنے آیا ہے، اور شیطان اور انسان ایک دوجے دے دوست کدیں بھی نہیں ہو سکتے. ہمیشہ شیطان دی کوشش اور محنت رہی ہے کہ کسے نہ کسے طریقے نال انسان نو دھوکہ دے کے ورگلا کے انسان دے کول جرائم اور گناہ کروا کے، تھوڑی کم کرو آواز، جرائم اور گناہ کروا کے انسان نو جہنم تک پہنچا دیتا جائے. اور انسان نو اللہ نے فرمایا، ارے انسان خبردار، شیطان تیرا دشمن ہے. بس ٹھیک ہے، شیطان تیرا دشمن ہے، شیطان دے آنکھیں نہیں لگنا، اس تو بچ بچ کے اللہ اور اس دے رسول دی اطاعت دے اندر زندگی گزارنا. انسانہ تیرا کام میں جنت دے اندر داخل کرنا تیرے رب دا کام میں. شیطان اور انسان پہلے دن تو جس وقت دا انسان بنے، پہلے دن تو ایک دوسرے دے دشمن، اور قیامت تک انہاں ایک دوسرے دے مخالف رہنا ہے. ٹھیک ہے جی، اسانو بھی یہ چاہیے کہ ساڈے ذہن اس قسم دے بن جان کہ اسا ہر اعتبار نال شیطان نو اپنا دشمن سمجھا، تے جیڑا دشمن ہوئے اس دے نال مخالفت ہوندی ہے تے اس دی کوئی ادا بندے نو چنگی نہیں لگدی. لیکن افسوس اور صد افسوس کہ اج انسان آخدت ہے کہ شیطان دشمن ہے، انسان عادت ہے کہ شیطان میرا مخالف ہے، لیکن سارے کم اور ساریاں گلاں او شیطان دیا من لیندا ہے، رب رحمان دیا نہیں مندا. اے ساڈا حال اے ہے کہ نہیں؟ سیم ہی پوزیشن ہے. اج میں تانوں اے چیز دسنی ہے کہ شیطان جیڑا انسان دا دشمن ہے، او انسان نو
کیرے کیرے طریقہ نال ورگلائندہ ہے، پھسیندہ ہے اور انسان نو تباہ کرندہ ہے، تاکہ توانو اور مینو سمجھ آئے کہ شیطان دے فلاں فلاں حربے ہوندن، فلاں فلاں ٹیکٹ اور اس دیاں فنکاریاں ہوندیاں، تا اس واسطے انہاں نو سمجھ کے تے تساں اور میں اور جتنے بھی سامعین ہیں سارے انہاں چیزاں نو سمجھ کے تے شیطان دے حملہ تو بچن دی کوشش کراں، تاکہ توانو اور مینو اللہ رب العزت دنیا آخرت دی کامیابی نصیب فرمائے۔ ٹھیک ہے جی، پتہ ہونا چاہیے نا جی، دشمن دیاں چالاں، دشمن دے ٹیکٹ، دشمن دیاں فنکاریاں، یہ ساریاں بندے دے نوٹس وچ ہونی چاہیے۔ اللہ نے جس وقت شیطان نو لانتی بنایا ہے، مشہور واقعہ ہے، آدم علیہ السلام نو پیدا کیتا، فرمایا سجدہ کرو، اور سجدے دا انکار کیتا، اللہ دا حکم نہیں منا، اللہ نے فرمایا دفع ہو جا تو لانتی ہے، لانتی بن گیا۔ شیطان جس وقت لانتی بنا تو شیطان نے آکھے اللہ نو، اللہ تو مینو لانتی تے بنا دیتا ہے، پر میری ایک دعا تے قبول کر۔ اللہ نے فرمایا منگ، کیری دعا منگنی ہے منگ۔ شیطان نے اللہ دے کول ایک دعا منگی ہے، دعا بھی دسدا تے ایک دو اہم پوائنٹ اتھے ہائی لائٹ ہوندے ہیں، وہ بھی تواڈے سامنے بیان کردا۔ 8ویں پارے دے اندر سورت آراف پہلا صفحہ اور دوسرا رکوع ہے، اس دے اندر اللہ نے فرمایا ہے، شیطان اللہ نو آکھن لگا، آیت نمبر ہے 14 15 دو آیتاں، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، قال انکا من المنذرین، قال انذرنی الی یوم یبعثون۔ شیطان نے آکھے اے رب کریمہ، مینو جو تو جہنمی بنایا ہے تے لانتی بنایا ہے، میری ایک درخواست اور دعا ہے تو قبول کر لے۔ اللہ فرمائے او لانتیا منگ، کیری دعا منگ دے؟ اس نے آکھے اللہ انذرنی الی یوم یبعثون، اللہ میری دعا اے ہے کہ اللہ قیامت تک مینو موت نہ دے، قیامت تک مینو موت، سمجھ آ رہی ہے نا تمہیں؟ توجہ نال بیٹھنے میرے بھائیو، شیطان نے دعا کی تیے تے اللہ دے کولا دے انذرنی الی یوم یبعثون، اللہ قیامت تک مینو موت نہ دے۔ اللہ نے کہ فرمایا قال فإنک من المنذرین، قال انک من المنذرین، او شیطانا اساں تیری دعا قبول کیتی ہے، ساڈا وعدہ ہو گیا، تینوں قیامت تک اساں موت نہیں دیونی۔ اتھے گل ذرا سمجھ جا میرا بھائیا، اپنے ایمانہ نو تازہ کرتے عقیدہ بھی ٹھیک کر لے۔ شیطان نے اللہ نو آکھے اللہ میری ایک دعا ہے تو قبول کر لے۔ شیطان کہندے کول دعا کیتی ہے، ساری کائنات تو زیادہ لانتی تے مردود مخلوق، ساری کائنات تو زیادہ گرا ہویا شخص جرا شیطان ہے، او بھی آدھے اللہ میریاں دعاواں قبول کرن والا کون؟ ایک الذی ذات
بت شیطان لوگوں نو دھوکھا دیندا ہے، لوگوں نو آدا ہے او لوگو تواڈیاں اللہ پاک نہیں سندا، تساں پلیتو، تساں گندے ہو، تساں ناپاک ہو، تواڈیاں نہیں سندا، تساں بابیاں کول گئے کرو، قبراں تے گئے کرو، انہاں دے تھرو جا کے دعا کیتی کرو تاں تواڈی دعا قبول ہوندی ہے۔ تانوں تے مینوں تے لوگاں نوں شیطان اے گٹکو لیندا ہے، دھوکا دیندا ہے، پر شیطان دا اپنا عقیدہ ہے دعاواں قبول کرن تے سنن والا ایک کون ہے؟ ایک اللہ دی ذات ہے۔ شیطان نے پہلی گل انک من المنذرین، شیطان نے اللہ دے کول آکھا انذرنی، اللہ مینوں مہلت دے دے۔ وقت اگلی گل میرے بھائیو سمجھ، شیطان نے جس وقت دعا کیتی ہے اللہ قبول کیتی ہے یا کوئی نہ قبول کیتی ہے نا؟ اللہ جو آکھیا او شیطانا انک من المنذرین، دفع ہو جا تینوں مہلت ہے، قیامت تک تینوں اسا موت نہیں دیندے، تیری دعا اسا قبول کیتی ہے۔ او میرے بھائیو او جڑے لوگ آدے نا ساڈیاں قبول نہیں کردا، او میرے بھائیو ذرا توجہ نال مسئلہ سمجھو، کیا انہاں دے کول پوچھو تساں شیطان تو بھی زیادہ پلیت ہو جو تواڈیاں نہیں سندا، شیطان دیاں سن کے قبول کر لیندے تے تواڈیاں کیوں نہیں سندا؟ بلکہ او تے بار بار آدا ہے ادونی استجب لکم، او بندیا تو دن دے وقت پکار، رات دے وقت پکار، چل دیاں پکار، لیٹیاں پکار، نماز پکار، او جس وقت بھی تو مینوں پکارے گا مینوں اللہ ہون دی قسم استجب لکم، میں تینوں جی جی کر کے جواب دے سا، تیری دعاواں رد بھی نہ کر سا، بلکہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے ایک بندہ 70 سال تک یا سنم یا سنم یا سنم او دا در چھوڑ کے غیرانوں پکار دا رہے ہے تے منگ دا رہے ہے، آوازہ مار دا رہے ہے، 70 سال تک پکار دا رہے ہے تے کوئی جواب نہیں آیا۔ ایک دن غلطی دے نال اس دے منہ وچوں نکل گیا یا سمد، او دے منہ وچوں نکلن دی دیر آئی اللہ دی قسم 7 آسمان چ کوہرام مچ گیا، آوازہ لگ گیا لبیک یا عبدی، او میرا بندہ میں حاضر ہاں میں حاضر ہاں میں حاضر ہاں۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا فرشتے حیران ہو گئے، اللہ اے او بندہ ہے جیرا تینوں پکریندا ہی نہیں، اج پکارس تے غلطی نال پکارس۔ اللہ پاک فرمایا مینوں اچھی طرح پتہ ہے اے غیراں نوں پکارن والا ہے، اج غلطی نال مینوں پکارس، جے اگر غلطی نال پکارس تے پکارا تا مینوں اس غلطی نال ہی پکارس تا کینوں فرمایا غلطی نال پکارس تا پکارا تا مینوں اس آواز تا مینوں مار بیٹھا ہے تے 70 سال تک میری مخلوق نو پکار درے ہے، او تے آواز دیمن دی طاقت رکھ دی کوئی نہیں، او بھی آواز نہ دے وے، 70 سال بعد جے مینوں غلطی نال پکار باوے میں بھی آواز نہ دیواں، میں رب تے اس میری مخلوق دے اندر فرق کیڑا ہویا؟ اور جیرا بھول کے پکار باوے اس نو بھی لبیک کر کے آدھا ہے آ جاؤ میرا بندہ رحمت دی جھولی چ میں تینوں بٹھاواں۔ شیطان دی سن لیندا ہے، بھول کے پکارن والے دی سن لیندا ہے تے لوگ دھوکا کھا کے آدھے او جی ساڈی نہیں سندا، اے دھوکا ہے، شیطان دا دھوکا ہے۔ اچھا بہرحال میں تانوں تے اصل موضوع تو اور بیان کرنے آگے، اے تے ایک ضمناً گل آ گئی ہے، گل بیان کر دیتی ہے۔ شیطان نے دعا کیتی ہے، اچھا ایک اور تو گل دسا، ایک اور گل بھی تو سمجھ آندی ہے۔ شیطان نے آکھیا ہے رب انذرنی، اے رب کریم، رب
اے ربا انذرنی مینوں مہلت عطا کر۔ ایمانداری دی گل دسنا ذرا ایمانداری نال سوچ سمجھ کے، شیطان اپنی دعا دے اندر حضرت آدم دا یا حضرت جبرائیل دا یا کسی اور بڑے چھوٹے دا وسیلہ تا دیتا ہے یا کوئی نہ؟ دسو ذرا وسیلہ دیتا ہے؟ بغیر وسیلے دے ڈائریکٹ کہنو پکارا سا اللہ نو۔ نبیاں دیاں جتنیاں بھی دعاواں قرآن وچ مذکور ہیں تساں پڑھ لو، ساریاں دیاں ساریاں دعاواں بغیر وسیلہ دے منگیاں ہوئیاں نا۔ شیطان جے لعین تے مردود بھی اللہ نو پکارن لگ گئے تو اس نو پتہ آئی وہ بغیر وسیلیاں دے سندا ہے۔ تے آج لوگ آدھن یہ ازر وسیلہ پیش نہ کیتا تا ساڑی دعا قبول نہیں ہونی، اے جہالت ہے، اے غلط عقیدہ ہے میرے بھائیو۔ رب العالمین دی ذات بغیر وسیلے تے واسطہ دے سنن والا ہے، ٹھیک ہے نا جی۔ اللہ فرمایا انذرنی انک من المنذرین، مہلت تینوں جس وقت شیطان نو مہلت مل گئی ہے اس اللہ نو آکھیا ہے، اس نو پتہ آئی، شیطان نو پتہ آئی گیری گل اللہ کر دے وے دوجی نہیں کریں دا۔ توجہ نال گل سن، میں ایک گل سمجھاونی یہ تھے، میری ایک عادت ہے، شاید پتہ نہیں اچھی ہو سی یا تونوں اچھی نہ لگے، میری ایک عادت ہے بے واقعہ بھی سنو اتو جیرے سبق نصیحتاں حاصل ہوندی ہیں او بھی لوگوں نو دسو، سمجھنی چاہیے نا جی۔ اللہ شیطان دا عقیدہ آئی، اس گل تے یقین آئی بھئی جیری گل اللہ کر چھوڑیے او گل غلط نہیں ہو سکتی۔ ما یبدل القول لدی لا تبدیل لکلمات اللہ، اور جیری گل اللہ کرے او تبدیل نہیں ہو سکتی۔ شیطان نو یقین ہے اس گل تے، او اگو چارا ہو کے آخن لگا مہلت تا مینوں مل گئی ہے، ہن دیکھ میں تیرے بندہ نو گمراہ کنجے کریندا۔ اتنے گل سمجھ میں جیری گل سمجھاونی ہے، شیطان نو یقین ہے رب جیری گل کرے تبدیل نہیں ہوندی۔ او کلمہ پڑھنے والیا، او مسلمانہ، او موحدہ، کیا تینوں بھی یقین ہے اس گل تے کہ رب جو آکھے ان اللہ هو الرزاق، رزق دیون والا میں ہاں، اور رزق دی فکر نہ کر آخرت دی فکر کر۔ سدھی سدھی ایمانداری دی گل دس، اج مسلمان نو اس گل تے یقین ہے بھائی جیری گل اللہ آکھی اللہ پوری کرے سی کہ نہیں؟ عملاً کوئی یقین کوئی نہیں، زبانی دعویٰ ہے جی اللہ جے آدھا ہے اللہ ٹھیک آدھا ہے تے وات آدھا نہیں جی نے میں نہ کمایا تے بھوکا مر ویسا اے ہو ویسی ہو، اللہ دی ذات تے یقین ہی کوئی نہیں۔ میرے نبی علیہ السلام نے فرمایا رزق بندے نو انہیں تلاش کر دے جنہیں موت بندے نو تلاش کر دیئے، موت آ کے راندی ہے نا، رزق بھی مل کے راندا ہے۔ ان یار اللہ نے جیرے جیرے وعدے کیتیں او چیزاں اللہ نے اگر مقدرے چ لکھیاں تا مل کے راونیاں۔ دنیا دے پیچھے، رزق دے پیچھے، دنیاوی اسباب دے پیچھے اللہ نو ناراض نہ کیتا کر، اللہ دے رسول نو ناراض نہ کیتا کر۔ جیری عزت تینوں ملنی ہے وہ مل کے راسی، جیرا مال تینوں ملنا ہے وہ مل کے راسی، اولاد اگر مقدرے چ لکھیے وہ مل کے راسی، سب کچھ جیرا رب نے تقدیر چ لکھ دیتا ہے وہ مل کے رامنے۔ تیرے ذمہ ہے دنیاوی ضروریات پوری کر کے آخرت دی فکر کرنا، ٹھیک ہے نا جی۔ ان شیطان نو پتہ لگ گیا بھئی اللہ فیصلہ تا کر دیتا ہے، موت تا مینوں دیندا نہیں، او آگو آکھن لگا اللہ اگر تیرا فیصلہ آ گیا تو ہن میری گل وی سن۔ اس وقت بیان کیتا، تقریر کیتی، اللہ میں تیرے بندہ نو گمراہ کرے ساں تے فلاں فلاں طریقے نال گمراہ کرے ساں، تیرے بندہ نو میں برباد کرن دی کوشش کر ساں، فلاں فلاں طریقے نال برباد کر ساں، قربانوں واللہ تیرے احسان تو اللہ دا احسان ہے۔ اللہ قرآن وچ بیان کیتا ہی اپنے نبی تے نازل کیتا ہے، امت نو پہلے دسا دیتا ہے او امت محمدیہ والو شیطان اے حملہ کرے سی تسا انجے بچنا ہے، شیطان انجے حملہ کر سی تسا اس طریقے نال بچنا ہے، شیطان اس پاسو آ کے حملہ کرے تسا انجے جا کے بچنا ہے۔ اللہ دا احسان ہے جے وقت بھی بندہ سمجھن دے بعد بھی
وت بھی شیطان دے آکھے لگ کے زندگی گزارے اس نو بے وقوف تے آکھ سکدے ہاں، اس نو پاگل تے جاہل تا آکھ سکدے ہاں، عقل مند نہیں آکھ سکدے۔ شیطان نے خود اللہ نو آکھے اللہ تیرے بندہ نو میں گمراہ کرے ساتھ کیرے طریقے نال؟ پہلا طریقہ اس نے دسا ہے آیت نمبر 16 اگے 13-14 دسیے نا، ہن اس تو اگلی آیت نمبر 16 قال فبما اغویتنی لاقعدن لهم صراطک المستقیم۔ اے رب کریم تیری عزت دی قسم ہے جیرے بندے دی وجہ تو مینو تے لانتی بنایا ہے، جیرے دی وجہ تو تے مینو جہنمی بنایا ہے، اللہ میں تیرے نال وعدہ پیا کردا تیرے بندے نو میں پہلا حملہ کرے ساں تے برباد کرے ساں۔ کیڑا حملہ؟ لاقعدن لهم صراطک المستقیم، صراط مستقیم سیدھا راستہ جنت تک جامن والا، قرآن والا راستہ، نبی والا راستہ، صحابہ والا راستہ، اس تے آکے لاقعدن لهم اللہ میں چوکڑی مار کے پلتھی مار کے اتھے آکے ڈیرا لا کے بیٹھ ویساں تے وقت جیرا بھی بندہ تیرے سدھے راستے تے آمن لگا تیری عزت دی قسم ہے اس نو روک دے ساں، اس نو عقیدہ ٹھیک نہ بناون دے ساں، اس دے عقیدے تے حملہ کر ساں، تیرے دربار تے نہ آمن دے ساں، غیران دے دربار تے ٹکرے ساں، اس نو ایک دروازہ چھڑوا کے 1000 دروازہ تے ٹکرا مروے ساں۔ اللہ میرا پہلا حملہ اومنائی تیرے بندہ دے عقیدے میں خراب کرنے، پہلا حملہ شیطان دا۔ قرآن دے مطابق عقیدہ نہ بنن دے ساں، نبی دے فرمان دے مطابق عقیدہ نہ بنن دے ساں، صحابہ دی طرح ایمان نہ بنن دے ساں، بلکہ میں کیا کرے ساں لاقعدن لهم صراطک المستقیم۔ او جرا تیرا سیدھا راستہ توحید والا، او جرا تیرا سیدھا راستہ صحیح عقیدے والا، اس تے آکے چوکڑیاں مار کے بیٹھ ویسا سیدھے راستے تے تیرے بندنوں آمنی کوئی نہ دے سا الا قلیل۔ تھوڑے لوگ ہو سن، زیادہ اڈے ہو سن دوجے پاسے، تھوڑے لوگ ہو سن جیرے سدھے راستے تے چلن والے ہو سن۔ اج دیکھو میرے بھائیو مولوی ان پر سدھے راستے تے نہیں آندے، عوام ان پر سدھے راستے تے نہیں آندے، پڑھے لکھے ویل ایجوکیٹڈ ان پر سمجھ انہاں نو حق دی نہیں آندی۔ وجہ کے لیے شیطان انہاں دو اگو آ کے چوکڑی مار کے بیٹھ گیا اور سدھے راستے تے چلن بھی نہیں دیندا۔ اللہ دی قسم نبیاں نے بھی یا تبلیغ کیتی ہے، انہاں دے نبیاں دیاں ساریاں طریق جتنے امتاں دے منن والے لوگ ہیں انہاں لوگاں نے بھی اپنے ساتھیاں نو یہ گل دسائی ہے لا الہ الا اللہ۔ او لوگو ایک ذات ہے سب کچھ کرن والا، ایک ہی ذات ہے سب کچھ کرن والا، سب کچھ دیون والا، سب کچھ لیون والا، باقی کہندے کول ککھ کوئی نہیں، کہندے کول ککھ کوئی نہیں۔ عزتاں دیون والا بھی اللہ، ذلتاں دیون والا بھی اللہ، مال دیون والا بھی اللہ، غربت بھیجن والا بھی اللہ، صحتاں دیون والا بھی اللہ، بیماریاں تے اندر پھساون والا بھی اللہ، دنیا دے غم تے سکھ تے دکھ تے خوشیاں تے غمیاں اے سارا کچھ ایک اللہ دے قدرت دے قبضے دے اندر ہے اور کسے دے کول کوئی نہیں۔ اور بندیا جیری چیز دی لوڑی ہووی، جیری چیز دی ضرورت ہووی، ایک دربار تے آ کے منگنا تیرا کم میں، جھولیاں بھرنا تیرے اللہ دا کم میں۔ اے پہلا حملہ ہوندا ہے شیطان دا، رب دا دروازہ چھڑوا کے غیران دے دروازے تے ٹھوکراں کھویندا ہے بندے نو۔ کوئی آندا پیر پتنگ شاہ تے، کوئی پیر گردے علی سرکار تے، کوئی فلانی سرکار تے، کوئی فلانی سرکار ہے۔ لوکاں تو امیداں دلویسی، حتیٰ کہ انگوٹھی پہندا ہے، انگوٹھی
اس دے اندر جڑا دانا پایا ہوندا دانا، اس دانے تے یقین ہوندا ہے، رب تے یقین نہیں ہوندا۔ مکان بنا کے ہانڈی تے کٹوی گھر دے اوتے الٹی رکھدا ہے، اس کٹوی تے یقین ہے پر رب تے یقین کوئی نہیں۔ 20 لاکھ دی گڈی لے کے او دے تلے کالے رنگ دی جھنڈی بندا ہے، اس جھنڈی تے یقین ہے پر رب تے یقین کوئی نہیں۔ دسو اس تو زیادہ اور گمراہ کون ہو سی؟ رب العالمین جس تے فنا کوئی نہیں، بھلن تو پاک، کمزوریاں تو پاک، ضعف تو پاک، اس ذات نو چھوڑ کے اس مخلوق دے پیچھے جس نو بندے آپ ہتھاں نال گھڑ کے بنا کے لین دین تے اوہ انہاں دے معبود بن جاندے۔ غلط عقیدہ ہے کہ نہیں؟ تے کیڑی وجہ تو ہے؟ شیطان دی وجہ تو۔ شیطان بندہ نو سیدھے راستے تے نہیں آون دیندا، اے شیطان دا پہلا حملہ ہے۔ ہن اے تو ہو گیا نا، اتھے تو ہو گئی نا تفریق، دو گروپ علیحدہ علیحدہ ہو گئے، ایک موحدین دا، ایک مشرکین دا، ایک توحید والاں دا، ایک شرک والاں دا، یہ دو راستے جدا ہو گئے۔ ہن آ جاؤ سیدھے راستے والے لوگ جڑے ہیں انہاں تے مشرک تے گئے نا جہنم وچ اگر بغیر توبہ دے مر گئے تے۔ ہن دوسرا راستہ ذرا چلدے ہاں اساں، بھئی شیطان توحید والے اگر کوئی بندے شیطان دے حملے تو بچ ونجن تے موحد بن ونجن، جنہیں اساں بیٹھے ہیں الحمدللہ، جیرا انجیار بن جائے، شیطان اس نو کنیے دا لیندا ہے، شیطان اس نو کنیے دھوکے دیندا ہے۔ پتہ ہونا چاہیے نا موحد ہو، مشرک تو انہی برباد ہو گیا نا، عقیدہ ہی نہیں بنا۔ تے ہن موحد ہو سمجھو ذرا، میں تانوں 4 چیزاں دسدا، توجہ نال سننی ہے نا، میرا نہیں قرآن دے الفاظ ہیں، قرآن و سنت دی روشنی تانوں ذکر کردا، بھئی شیطان موحداں نو کنیے ورگ لیندا ہے، جہنم دا مستحق کنیے بنیندا ہے۔ موحدو صرف توحید تے خوش نہیں راونا، صرف اے نہیں آکھنا پکا کوئی نہیں آج۔ اچھا اللہ اکبر، اللہ پاک نے فرمایا شیطان نے پہلا وعدہ کیتا ہے، اللہ تیرے بنداں دے میں عقائد خراب کرساں، جیرا خوش نصیب عقیدہ اپنا بنا گھدا، عقیدہ اس دا ٹھیک بن گیا، وقت میں اس تے دوسرا وار تے حملہ کرنے۔ اللہ نے 8ویں پارے اسے آیت دے اندر بیان فرمایا، شیطان تقریر کر دے، اللہ پاک نے فرمایا ثم لآتینہم من بین ایدیہم، شیطان نے آکھے اللہ او جیرا بندہ موحد بن گیا اس تے آکے میں دوسرا وار تے حملہ اے کرنے، لآتینہم من بین ایدیہم، میں اس دے سجے پاسوں آکے اس دے کن دے اندر گل بھرنی ہے، تو تا بڑا موحد ہے، تو تا توحید والا ہے، تیرا تے عقیدہ ٹھیک ہو گیا ہے، تو تا مومن تے ایمان والا ہے، تینوں کیری لوڑے، اللہ بنائی جنت مومنہ تے موحدہ واسطے ہے، تینوں کیری لوڑے نمازاں پڑھن دی، تینوں کیری لوڑے روزے رکھن دی، تینوں کیری لوڑے نیک عمل کرن دی۔ شیطان دے اللہ جیرا بندہ موحد بن گیا اس تے میں دوسرا وارے کرنے، اس نو نیک عمل کوئی نہیں کرن دے منے، نیکیاں نہیں کرن دے منیاں۔ ذرا اپنے اپنے گریبانہ دے اندر جھانکو، ذرا دیکھو تا صحیح تواڈے اندر تے میں دے اندر سارے جتنے بھی اسا بیٹھے ہاں، ساڈے وچوں 5 وقت دا نمازی کون ہے؟ جیرا نہیں پڑھدا 5 وقت دی نماز، سمجھ لو شیطان دے حملے چ پھسا ہوا ہے۔ اور جیرا بندہ فرض ہے اس تے زکات تے نہیں دیندا، شیطان دے چکر چ آیا ہوا ہے۔ اور جیرا بندہ جسمانی صحت سب کچھ ٹھیک ہون دے باوجود روزے نہیں رکھدا، وہ بندہ شیطانی چکر چ آیا ہوا ہے۔ دیگر شریعت دے جتنے بھی احکامات ہیں، ایک بندہ موحد ہو کے اگر نیکی والے کم نہیں کردا، یاد رکھو او میرے بھائیو شیطان دے حملے دی ذات دے چے او بندہ، سمجھ آئیے؟ ہن ہر بندہ اپنے گریبان جھانک سکدا ہے کہ کون کتنے نیکیاں کردا ہے تے گناہ کردا ہے۔ اللہ
शैतान दा दूसरा हमला ही ओ नेक अमल नहीं करन देंदा। तीसरा हमला शैतान दा अगली आया उस आयत दे अंदर वमिन खल्फिहिम, शैतान दा तीसरा हमला होंदा है ओ नेक एक बंदा मुवाहिद बन गया है, पहले हमले तो बच गया है, मुवाहिद बन गया है। दूसरा हमला कीता है नेकियां नहीं करन देंदा, लेकिन बंदा नेक है, इस हमले तो भी अगर बच गया है, शैतान ने तीसरा हमला केरा करना है वमिन खल्फिहिम, शैतान आके उस नेक बंदे कोल गुनाह वाले अमल करवेंदा है, गुनाह वाले काम। मौलवी साहब है, नमाजी साहब है, हाजी साहब है, कारी साहब है और झूठ भी बोलता है, नेक भी है ते गुनाह भी नाल नाल करदा है, नेक भी है ते हराम कमाइयां खांदा है, नेक भी है ते सारे गुनाह ते जुर्म करदा है। ए शैतान दा तीसरा हमला होंदा ही इंसान नू बर्बाद करने वास्ते। इस वास्ते जरा समझ मेरे भाईया, जे तू अल्लाह दी रहमत नाल मुवाहिद बन गए तो याद रख नेक अमल भी करने ने और याद रख गुनाहों तो बच बच के जिंदगी गुजारनी है। ये तू नेकियां भी ना करें, गुनाह तो भी ना बचे और आखें जो मेरा अकीदा ठीक है, याद रख ऐसा बंदा धोखे दा शिकार है, शैतान उसनू अपने चक्कर दे अंदर फसा लिया। याद रख इहो जिहा बंदा बर्बाद हो वजना है, आबाद नहीं हो सकता। ठीक है, समझ आ रही है साथियों? है शैतान दे चक्कर ते हमले तो बच। पहला हमला सीधे रास्ते ते नहीं आवन देंदा, अकीदा ठीक नहीं बनन देंदा। दूसरा हमला नेक अमल नहीं करन, याद रखो भाई, याद करो ये चीज़ां। दूसरा हमला नेक अमल नहीं करन देंदा, इस तो बंदा बच जाए तो शैतान तीसरा हमला करदा है, वो मुवाहिद भी होंदा है, नेक भी होंदा है, पर नाल नाल गुनाह भी करदा है, गुनाह भी करदा है। ये भी शैतान दे चक्कर च फसा होया है। उस तो अगला हमला मेरे भाईओ शैतान दा कह रहा है, चौथे नंबर दा हमला शैतान आदा है वान ईमान अल्लाह, मैं तेरे बंदा दे अगो आवे सा और उतो आके मैं तेरे बंदा नू एक होर तरीके नाल बर्बाद करे सा। केरा बंदा जेरा मुवाहिदी होवे, नेकियां भी करे, गुनाहां तो बचन वाला भी होवे, उस ते शैतान हमला कर दई। केरा हमला कर दे, शैतान अगो आके उसनों पट्टियां पड़ेंदा ते आदा यार तू तां नेक भी है, मुवाहिद भी है, गुनाहां तो बचन वाला है, तू तां बड़ा चंगा बंदा है। अपने आप नू उस दे अंदर तकब्बुर पैदा कर देंदा है नेकी दा कि यार तू तां सारा नालों बड़ा अच्छा बंदा है। आजजी नहीं आंदी, उल्टा तकब्बुर उस दे अंदर आ जांदा है, उल्टा उहदे अंदर रियाकारी ते दिखलावा आ जांदा है। और मेरे भाईओ याद रखो, नेकी करके बंदे नू झुक वंजना है नबियां दी सुन्नत है। नेकी करके झुक वंजना नबियां दी सुन्नत है। और अल्लाह नू भी यह चीज़ ज़रूरत है कि बंदा नेकी करे ते बात ए ना आखे जो मेरा कमाल है, मेरा कमाल नहीं, अल्लाह दी रहमत हो ये तो मैं ये काम कीता। ठीक है ना जी? अपनी नेकियां ते खुश। तेने एक वाक़या सुनावा। हज़रत अब्दुल्ला उंदलुसी आखो रहमतुल्लाह ताला अलैह काफले दे नाल जा रहे हैं, जांदिया एक बस्ती के करीब रुके। बस्ती ते नज़र पई ते बस्ती वाले सारे ईसाई, कौन? ईसाई नसारा सारे। हज़रत अब्दुल्ला उंदलुसी रहमतुल्लाह रुके, नाल काफले वाले मुरीदीन। और ये ओ बंदा है जिसनों 1 लाख हदीस ज़बान याद है। कितनी? 1 लाख हदीस ज़बान याद। और कुरान दा हाफिज, हदीस दा हाफिज, और बड़ी तादाद उन्होंने दे मुरीदीन, उलमा, मशाइख, इतने पायदा बंदा है। तवज्जो कर जरा। बस्ती दे नाल रुके, थोड़ी देर बाद हजरत फरमांदे मैं वुजू करके कुएं तो आया। वुजू करन गए
اتھے کچھ عورتاں پانی پیاں بھردیاں برتناں دے اندر. ایک قریب گئے اتھے جس وقت گئے ایک عورت تے نظر پئیے فوراً رک گئے. عورت نظر پئیے اس نو دیکھ دے رہ گئے رک گئے اتھے. مریدین پچھو انتظار حضرت او نہ نماز لیٹ ہو رہی ہے. آکھن لگے کوئی نہ میں اتھے ہی کھڑا. عورت نو دیکھ دے رہے عورت چلی گئی. قافلے والا نو حضرت آکھن لگے تساں چلے جاؤ میں تواڈے نال آونا کوئی نہیں کہ تواڈے نال میں کوئی نہیں آندا. اس لڑکی اور عورت دے پیچھے چلے گئے. پتہ کیتا کہندی بیٹی ہے او جی علاقے دا وڈیرا تے سردار ہے او دی بیٹی ہے. حضرت اتھے چلے گئے سردار نو آکھن لگے او سردار صاحب اپنی بیٹی دا نکاح میرے نال کر دے. میں نکاح واسطے آیا اپنی بیٹی دا نکاح میرے نال کر دے. اس آکھا بالکل کر دے سا پر میریاں کچھ شرطاں. آکھن لگا کوئی مسئلہ نہیں جی جیریاں بھی تواڈیاں شرطاں ون میں منن واسطے تیار ہاں پر مینوں اپنی بیٹی دا رشتہ دے دے. اس آکھا ٹھیک ہے کوئی مسئلہ کوئی نہیں. شرط میری یہ ہے اتنے عرصے تک 1 سال تک تو ساڈی خدمت کرسی. سال تو بعد میں تینوں اپنی بیٹی دا رشتہ دے ساں. اس آکھا ٹھیک ہے جی میں سال تواڈی خدمت کر ساں. اس آکھا یاد رکھ جی اس سال دے دوران ساڈا خنزیراں دا ریوڑ تے اجڑے. توجہ اور تو اپنی نیکی تے خوش ہون والے ہو توجہ کرو ذرا. ساڈا خنزیراں دا ریوڑ تے خنزیراں دا ریوڑ بھی چراونا پوسی. اے کون اللہ دا ولی ہے 1 لکھ حدیث دا حافظ قرآن دا حافظ بہت بڑا شیخ اللہ. اس آقا کوئی مسئلہ کوئی نہیں. ہائے دیکھ صحیح کتنی اونچی پرواز تے جا رہے آئے تے گرے تے تلے چلا گیا ہے. تائیں تے اللہ قرآن چاکھا ہے وَتِّینِ مینو تین دی قسم وَالزَّيْتُونِ مینو زیتون دی قسم وَطُورِ سِینِینَ مینو طور پہاڑ دی قسم وَهَذَا الْبَلَدِ الْأَمِینَ مینو اس شہر مکے دی قسم جس شہر دے اندر میرا محمد کریم چلدا ہوندا ہے. اور پھر فرمایا لَقَدْ مینو اپنی ذات دی بھی قسم ہے. کتنے قسم 5 3 دی بھی قسم زیتون دی بھی قسم طور سینین دی بھی قسم هَذَا الْبَلَدِ الْأَمِین دی بھی قسم لَقَدْ اپنی ذات دی بھی قسم خلقنا الانسان فی احسن تقویم. انسان نو اللہ پاک فرمائے 5 قسمہ چاہ کے اللہ فرمائے او لوگوں سن لو میرا انسان بڑا اچھا پیدا شدہ ہے. اس دی بڑا اچھا مقام ہے بڑا اچھا رتبہ تے شان ہے. فرشتے نو سجدہ کر دین اور دین دے راستے تے چل پوے فرشتے آ کے دے پیراں تلے اپنے نورانی پر بچھا دین دین. اے بڑی اچھی مخلوق ہے. وقت اللہ فرمائے ثم رددناہ اگے اسفل سافلین. اور جس وقت انسان گرد ہے نا اور جس وقت انسان الٹا ڈھاند ہے انسان گرد ہے تو وقت اتنا گر جاندہ ہے کہ وقت ایو جے گرے ہوئے دا کوئی مخلوق مقابلہ نہیں کر سکتی. وقت انسان اتنا ذلیل ہو ویندہ ہے. سونا مسلح محمد کریم دا سونا گھر اللہ پاک دا اس تو منہ موڑ کے ایسی جگہ تے جا کے سر ٹیک دے جتھے صرف بدبو تے لعنت ہی لعنت رحمت چھوڑ کے لعنت تے چلا جاندہ ہے. ثم رددناہ اسفل سافلین. اللہ حضرت عبداللہ اندلسی فرماندیں میں تیار ہوں میں تواڈے خنزیراں دا ریوڑ وچ رہساں
پر مینوں رشتہ دے۔ مریدین بیچارے قافلہ جا رہے ہیں حج دے سفر تے، او رو رو کے منت کر دے رہے، انہاں آکھا تساں جاؤ، میں تمہارے نال نہیں آ سکدا حج تے، تساں جاؤ۔ قافلہ رو رو کے حج تے چلا گیا۔ اے اتھے ڈیلی خنزیر ہی چرا رہے ہیں، انہوں دی خدمت ہی کر رہے ہیں۔ قافلہ واپس آیا بڑے عرصے بعد، واپس آیا تے انہوں نے آکھا یار او ساڈے مرشدان بزرگان انہوں نے کوئی نظر لگ گئی یا کہ ہو گیا، چلو آؤ پتہ تے کراں۔ پتہ کرن واسطے آئے حضرت شبلی رحمت اللہ تعالی علیہ انہوں دے مریدین وچوں ہیں، انہوں دے قریب آئے، ڈٹھنے تے جنگل دے اندر خنزیر چرا رہے ہیں۔ اللہ بڑی عجیب جی گل ہے، جنگل دے اندر خنزیر چرا رہے ہیں، وہ امامہ اور پگڑی سر تے، وہ آسا اور ڈنڈا جس دے سہارے تے کھڑے ہو کے خطبہ دیندے ہیں جمعے دا، اج اسے آسا دے نال خنزیراں دا ریوڑ چرا رہے ہیں، بڑا اللہ دی پکڑے۔ اے آئے رو رو کے آکھن لگے حضرت میں چند سوال کرنے جواب دے سکتے ہو؟ انہاں آکھے دس۔ انہاں آکھے جی تانوں پورا قرآن جو یاد آئی، ہن اے دسو بھائی قرآن یاد ہے کہ کوئی نہ؟ وہ آکھن لگے قرآن سارا بھول گیا ہے، سارا قرآن دماغ چو نکل گیا ہے، ایک آیت دا ٹوٹا یاد ہے، آیت دا ٹکڑا یاد ہے، کہرا وَمَن يُهِنِ اللَّهُ فَمَا لَهُ مِن مُكْرِمٍ، اور جینو اللہ ذلیل چا کرے اس نو عزت کوئی نہیں دے سکتا۔ قرآن دی آیت دا ٹکڑا ہے سورت حج غالباً، وَمَن يُهِنِ اللَّهُ فَمَا لَهُ مِن مُكْرِمٍ، او میں نو یہ ٹکڑا یاد ہے آیت دا۔ حضرت 1,00,000 حدیث تو یاد آئی، انہاں وچوں کوئی حدیثاں یاد ہیں؟ آکھن لگے کوئی حدیث یاد کوئی نہیں، کوئی حدیث یاد کوئی نہیں۔ ایک حدیث یاد ہے من بدل دینہ فقتلوہ، یہ بندہ اپنا دین تبدیل چا کرے، توحید تو بعد مشرک بن جائے، مرتد بن جائے، اس دی سزا قتل ہے۔ مرید روان لگ گیا، رو رو کے آکھن لگے حضرت کیا ہو گیا ہے؟ وہ آکھن لگے مینوں نہیں سمجھ آندی کیا ہو گیا ہے۔ آخر اللہ دی رحمت متوجہ ہوئی، وہ حضرت عبداللہ اندلسی رحمت اللہ تعالی علیہ اللہ دے کول دعا کرن لگ گئے، اللہ میں تیرا بندہ ہاں، بڑا کمزور ہاں، پر مینوں اے تا نہیں پتا جو تو مینوں اس نوبت تک پہنچا دے سی، ہے تا تو بڑا شہنشاہ، پر مینوں نہیں پتا جو میں اس نوبت تے آوے سا، اللہ کرم کر۔ اللہ انہاں تے وقت راضی ہویا، اللہ انہوں نے توبہ دی توفیق دیتی، تو جرا قرآن آئی او بھی اللہ پاک حافظے دے اندر واپس کیتا، او جری حدیثان او بھی واپس کیتیاں۔ مریدین نے سوال کیتا حضرت وجہ کہہ رہی ہے کہ تساں اتنے بڑے امتحان میں چلے گئے ہو اور اتنے گر چکے ہو تے وقت اللہ توڑے تے اپنی رحمت کیتی ہے، وجہ کہہ رہی ہوئی ہے۔ توجہ نال سن او مواحدہ، او مومنہ، او مسلمانہ، اپنی توحید تے خوش نہ ہویا کر بھائی میں بڑا چنگا بندہ، بڑا اچھا بندہ جو میں موحد ہاں، فلانا مشرک ہے، فلانا بدعی ہے، میں فلاں نہ۔ توجہ نال سن اور یاد رکھے اصول۔ حضرت عبداللہ اندلسی فرماندے جس وقت میں عیسائیاں دی بستی دے قریب آیا تو میں انہاں دے چھتاں دے اتے ڈٹھے صلیب لٹکے ہویا، او جری انہاں دی علامت کراس ہے، صلیب لٹکے ہویا۔ جس وقت میں انہوں نے ڈٹھے تو میرے ذہن چ آیا ہے یار اتنے پڑھے لکھے دور دے اندر بھی انہاں جاہلاں تے بے وقوفاں نو توحید دی سمجھ اجے تک نہیں آئی۔ اللہ نے میرے تے امتحان بھیج دیتا ہے اور اللہ میں نے اس آزمائش جو گزارا ہے اور اللہ میں نے سبق دیتا ہے۔ او عبداللہ، او تو اگر موحد بنے تو تیرا کوئی اپنا کمال ہے نہیں، تینوں توحید والی نعمت دیتی ہے تو اللہ اپنی رحمت نال عطا کیتی ہے، اور تینوں 2 نفلاں دی توفیق مل جاندی ہے تو اللہ دی رحمت نال مل جاندی ہے، تینوں کوئی نیکی کرن دا موقع مل جاندا ہے، 150 مسجد تے کسے غریب بیوہ یتیم مسکین نو دیندا ہے تو اے تیرا
کمال نہیں، اللہ دی قسم ہے او دی رحمت ہے، ورنہ تیرے تو بڑے سیانے، تیرے تو بڑے سونے، تیرے تو بڑے مالدار، اللہ انہاں دا ٹکا قبول نہیں کردا، اللہ انہاں نو 2 نفل واسطے مسجد وچ نہیں آون دیندا، ہٹے کٹے جوان اللہ انہاں نو اپنے راستے دے روزے نہیں رکھن دیندا۔ یاد رکھ اپنی نیکی تے خوش نہ ہویا کر، اللہ نیکی دی توفیق دیوی تو او دا شکر ادا کیتا کر، اللہ اے توفیق دیتی ہے موت تک دیتی رکھے، ٹھیک ہے۔ اے شیطان دا حملہ ہوندا ہی کہ بندے نو نیکی دا تکبر آ جاندا ہے کہ میں بڑا نیک ہاں فلاں بڑا گندا ہے، نہ اللہ کول دعا کیتی کرو، اللہ جنہیں مینوں توحید دی سمجھ تیں عطا کیتی ہے، انہیں میرے فلاں بھائی نو فلاں بہن نو فلاں دوست نو اس نو بھی عطا کر، اللہ جنہیں مینوں نمازاں دی توفیق دینا ہے، مینوں قرآن پڑھن تے سمجھن دی توفیق دینا ہے، مینوں یا اللہ دین دے تے نیکی دے کماں دی توفیق عطا کر دیں، اللہ فلاں بندے نو فلاں نو اپنی رحمت دے نال حق والا راستہ دکھا دے، اے تیرا حق بندا ہے۔ آکل نہ تے اپنے آپ نو بڑی شے سمجھنا، یاد رکھ اس دا انجام تباہی تے بربادی ہے، ٹھیک ہے۔ ٹائم کیا ہے جی؟ گھڑی شڑی کوئی نہیں ہے، 1:45 ہو گئے اور 2 چیزاں باقی رہ گئی ہیں، زندگی رہی، انشاءاللہ اگلے جمعے تے بیان کرساں شیطان بندے نو کینے گمراہ کریندا ہے۔ اور آج دا سبق دا صرف دہرا لو مختصر تاکہ میرے بھائیاں دے ذہن اچ بیٹھ جائے۔ شیطان کہندے کول دعا کیتی، اللہ دے کول دعا کیتی ہے، تب مینوں تے تینوں بھی حق پہنچدا ہے، میں بھی تے تساں بھی اللہ دے کول دعا کرا۔ اور وقت شیطان جس وقت دھوکہ دیندا ہے، اساں یار میں تے بڑا ناپاک ہاں، میں بڑا پلید ہاں، میں بڑا گندا ہاں، میرا جسم، میرا کپڑے، میرا مال متا ہر شے بڑی گندی ہے، میں کون تے رب کون، میں اللہ دے کول کنیے دعا منگا نہیں، فلاں بابے دی قبر تے جا کے دعا کر دیاں، بابے نو آدیاں اللہ دے کول اسانو منگا کے دے وے۔ شیطان لوگاں نو اے دا لیندا ہے لیکن خود اللہ دے دربار وچ ڈائریکٹ دعا کریندا ہے، انج ہے کہ نہیں ہے؟ اللہ فرمایا او تساں شیطان نو چا دیکھو اور دفع کرو شیطان نو نہ دیکھو، قرآن پڑھو، میرے نبیاں دی دعائیاں لکھیاں پئیاں نے، ہر نبی نے کہندہ سہارا تے وسیلہ تے محابہ تے واسطہ نہیں دیتا، ڈائریکٹ اللہ دے دربار وچ اللہ نو پکار۔ اللہ فرماندا ہے میرے بندو تساں بھی انجے مینوں پکارو، میں تواڈی لبیک تواڈی دعائیاں تے نہ آکھاں تے رب ہی نہ ہو سا۔ تو میں سنائی بیٹھا کوئی بندہ بھول کے بھی اللہ نو پکار باوے، اللہ واتی جی کر کے جواب دیندا ہے، جے رہے بھولے آئے نو جی کر کے جواب دے وے، سچے دل والے نو نہ دے سی۔ اے پہلا سبق آئی۔ دوسری چیز یہ آئی، شیطان جس وقت ڈٹھا اللہ دعا قبول کیتی ہے، اور اس تو بعد اس دا یقین ہے اس گل تے جیڑی گل اللہ آکھیے او گل تبدیل۔ اے تقریر دا خلاصہ سمجھانا پیا ساتھیاں نو تاکہ یاد راوے، جیڑی گل اللہ آکھے چاہو تبدیل نہیں ہوندی، تے میں بھی تے تساں بھی عقیدہ بناونا ہے، اللہ نے جیڑی گل آکھیے جیڑی گل لکھیے میرے تواڈے مقدر وچ او مل کے راونی ہے، اس نو میں جائز طریقے نال اللہ دے کول حاصل کراں، ناجائز طریقے نال حاصل کرن دی کوشش نہ کراں۔ مثلا میں تانوں ایک مثال دینا، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ایک دن آ رہے ہیں اپنے گھوڑے تے، مسجد کے سامنے آئے، گھوڑے تو تلے لتھے، ارادہ کیتا بھئی چلو 2 نفل پڑھ لواں، نماز پڑھ لواں، باہر ایک بندہ کھڑا ہے، اس نے آکے نے بھئی یہ لگام بات پکڑ گھوڑے دی، 2 منٹ ٹھہر تے میں آیا۔ حضرت علی رضی اللہ فرمائندے میں مسجد گیا، میں نماز پڑھی تے میرا ارادہ ہویا بھئی میں جس وقت باہر ویسا نا اس بندے نو میں 2 درہم جا کے دے ساں، یار اس میرے نال بھلا کیتا ہے تے میں اس نال بھلا کر دے ساں۔ حضرت علی فرمائندے جس وقت میں باہر آیا تو گھوڑے دی لگام ہی کوئی نہیں تے بندہ ہی کوئی نہیں، گھوڑا کھڑا ہے۔ فرمائندے میں بڑا حیران ہو گیا بھئی یار بندے میرے نال کیا کیتا، دھوکہ کر گئے۔ خیر چل پے بھئی چلو نال بازار ہے دکانیں ہیں اتھو جا کے لے لیندے ہاں، اتھے چلے گئے، ایک جگہ تے لگام لٹکی کھلی آئی، حضرت ڈٹھی ہوئے بالکل میری لگام دی طرح ہے۔ حضرت دکاندار کو پوچھا بھئی اے لگام کتنے دی ہے؟ وہ آکھن لگا جناب تساں ساڈے سادات ہو بزرگ ہو، تواڈے کول کیڑے نفع لینے، اے ہونی بندہ 2 درہم دی دے کے جا رہی ہے، اے یا تساں 2 درہم دے دیو۔ حضرت علی نے بڑا افسوس کیتا، فرمایا یار اے لگام میری ہے، بندے نے میری چوری کیتی ہے، میرے گھوڑے تو اتاری ہے، انہیں واقعہ ہویا ہے، میری نیت آئی بھئی باہر نکل کے اس نو میں 2 درہم دے ساں،
لیکن اس بندے نے کیا کیتا ہے جلد بازی تو کم کیتا ہے اوہ میں دیواں تے اس تے حلالن اوہ 2 درہم اس نو ملے دکان تو پر حرام طریقے نال ملے کیوں اللہ تے یقین کوئی نہیں اللہ تے یقین کوئی نہیں اگر تیرا تے میرا اللہ تے یقین آ جائے تو اللہ دی قسم ہے تو میں حرام نہیں کھا سکتے مینوں پتہ ہوئے کہ جیرا میرا مقدر ہے اس تو ود مل نہیں سکتا تے میرے مقدر نو کوئی ہو لے نہیں سکتا جس وقت اللہ تے یقین ہوئے تو وقت اساں کدیں تے بھی حرام نہیں کھا سکتے ٹھیک ہے اے دوسرا سبق حاصل کیتا ہے تیسری بات اگے شیطان نو جس وقت یقین ہو گیا ہے شیطان اللہ نو آکھے اللہ میں تیرے بندہ نو گمراہ کرے سا اس واسطے بات اس اللہ نو آکھا اللہ انہیں گمراہ کرے سا تے انہیں کرے سا تے انہیں کرے سا اس 5-6 طریقے گنوائے اللہ نو اللہ انہیں میں تیرے بندہ نو گمراہ کرے سا انہیں اللہ پاک دی رحمت اللہ دا احسان اللہ دا کرم کہ اللہ نے اوہ واقعے جیرے شیطان ذکر کیتے انہ طریقے اللہ قرآن بیان کر کے اسانوں پہلے دسا دیتے او میرے نبی دے امتیو میرے بندو خبردار شیطان انہیں گمراہ کر سنے تو ساں بچ بچ کے راونا ہے یاد رکھو انہیں حملہ کرے تا انہیں بچنا ہے وقت اللہ پاک ساڑھے تے کرم کیتا ہے اور اسانوں دسیں آج الحمدللہ میں ایک گناہگار آدمی توڑے سامنے بیان پہ کردہ میرے بھائیو تاکہ اسانوں پتہ ہوئے کہ اساں کس طریقے نال شیطانی حملہ تو بچنا ہے اور وہ تو حملہ دے وچوں چند حملے میں توڑے سامنے بیان کیتے ہیں پہلا وار تے حملہ شیطان دا اے ہے اس آکے لَأَقْعُدَنَّ لَهُمْ صِرَاطَكَ الْمُسْتَقِيمِ اللہ تیری عزت دی قسم ہے سدھے راستے تے آ کے چوکڑی مار کے بیٹھے وے ساں تیرے بندہ نو توحید والے راستے تے نہ آمن دے ساں یعنی انہاں دے عقیدہ تے حملہ کرساں پہلا وار شیطان دا ہے ہن نظر دوڑاؤ خراب عقیدے والے تو زیادہ نظر آسن صحیح العقیدہ جیران دا عقیدہ این قرآن و سنت دے مطابق ہو سی او تو قلیل تے تھوڑے نظر آسن ہے انہیں گل کے کوئی نہ شیطان اپنے حملے دے اندر کامیاب جا رہے ہیں شیطان دوسرا حملہ کرنا ہے او کیرا کرنا ہے شیطان آدھا ہے جیرا بندہ میرے پہلے حملے تو بچ ویسی تے موحد بن ویسی اس تے دوسرا حملے کرنا ہے اس نو نیک عمل نہیں کرن دیونے اس نو اسے توحید والے نا تے خوش رکھنا ہے بھئی میں اشاعت و توحید کا ہوں میں دیوبندی مسلک کا ہوں میں بریلوی مسلک کا ہوں میں اہل حدیث مسلک کا ہوں میں فلاں ہوں اس سے ناماتے اس نو خوش رکھنا ہے نیکی والے پاسے اس نو نہیں آمن دے مانا اے بھی شیطان دا حملہ ہے بات شیطان نہ کہ اللہ اگر پہلے حملے تو بندہ بچ گیا دوجے تو بچ گیا بھئی نیکیاں کر رہا تو میں تیسرا حملہ تیرے بندے تے ایک ریساں اس تو کول گناہ کر ویساں نیکیاں بھی نمازاں بھی پڑھ سی پر حرام ہی کھا سی حج بھی کرے سی جھوٹ ہی بول سی صدقے بھی کرے سی عزت بھی لٹے سی اے سارے کام نیکیاں ہی کروے سا نال نال گناہ بھی کروے سا اگر اس تو بھی بچ گیا اس تو اگلا حملہ شیطان آکھے اللہ میں اے کروے سا بندے تے اے حملہ کرے سا اس نو آکھے سا تو بڑا اچھا بندہ ہے باقی سارے کمینے تے گھٹیا اس نو نیکی دا تکبر اس دے دل وچ پیدا کر دے سا میرے بھائیو اس واسطے اتنے تک میں آج بیان کیتا ہے اے سبق یاد رکھنا ہے اور کوشش کرنی ہے اپنے گریبان جھانکنا ہے کہ انہا حملہ چارہ حملہ وچوں کیرے حملے دی زد وچ میں ہاں ٹھیک ہے اوہ آپ تو سوچ سکتے ہو نا میں کہنوں آکھا نا تو انہیں او تا بن ویسی تنقید ہے تے اگر ایک بندہ آکھے یار میرے اندر فلانا عیب ہے انشاءاللہ اس بندے دی اصلاح یقینی ہے کیوں وہ اپنا عیب آپ تلاش کیتی کھلا ہے آج سب تو بڑا المیہ ہی ہے دوجا بندہ نشاندہی عیب دی کرے تے بندے نو تکلیف ہوندی ہے پر آپ بندہ اپنے عیب دی تلاش کردہ کوئی نہیں آج تو تہیہ کرو اپنے عیب کڑڑے دوجاں دے نہیں کڑڑے اچھا ایک گل تو دسو ٹائم لیٹ ہو رہے 50 منٹ ہو گئے میرے خیال ہے 5 منٹ ہوتے ہو گئے ایک بندہ دوسرے نو آدھا اے تیرا عیب ہے اس طریقے نال انگلی کردہ ہے ایک انگلی اڈے جا رہی ہے تے ترے واپس آ رہی ہے نا ترے واپس ایک اس نہیں تے ترے اپنے نہیں بھئی ایک دفعہ دوجے دا عیب دیکھ ترے دفعہ اپنا عیب دیکھ آج ساڑھے اندر اے دائیہ کوئی نہیں اے دائیہ پیدا کرو کہ یار میں اپنے عیب ختم کرنے ٹھیک ہے دوجاں دے عیب انشاءاللہ وقت نظر ہی کوئی نہ آسن اللہ سانو عمل دی توفیق نصیب